الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر عبدنا داود ذا الأيد إنه كان مخلصا وكان رسولا نبيا آمنت بالله صدق الله العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرغت به قصہ مختصر ان اللہ وملائکته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين حمد و ثنا تو بعد انگنت تعداد صلاۃ و سلام ہو امام الانبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات مقدسہ پر حضرات محترم، میں اج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر حضرت سیدنا داود علیہ السلام دا ذکر خیر کرنا ہے۔ دعا کیجئے کہ اللہ کریم سچ حق آکھن دی توفیق نصیب فرمائے، خلاق عالم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، حضور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا میرا غلام میرا امتی میری ذات پاک دے ایک مرتبہ درود پاک پڑھے گا، اللہ کریم اس بندے تے 10 رحمتاں دا نزول فرمائے گا
اس بندے دے 10 گنا معاف فرمائے گا، 10 درجات اس بندے دے بلند فرمائے گا۔ تو ایک مرتبہ مل کے امام الانبیاء کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود پاک دا نظرانہ پیش کر لو۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ حضرت داؤد علیہ السلام اللہ تعالیٰ دے پیارے نبی نے حضرت ابراہیم اور اسحاق اور جناب یعقوب علیہ السلام دی نسل دے وچوں نے حضرت سلیمان علیہ السلام آپ دے لخت جگر نے، یعنی باپ بھی نبی ہے تے بیٹا بھی نبی ہے، اور آپ بھی اللہ تعالیٰ دے نبی نے، اور جناب داؤد علیہ السلام چھوٹے قد والے سن۔ چھوٹا قد او نہیں کہ جرا نظرہ نو ویکھن تو عیب لگے، کیونکہ عیب تو نبوت پاک ہوندی ہے، نبوت دے اندر عیب نہیں ہوندا، نبوت عیب تو پاک ہوندی ہے۔ چھوٹے قد تو مراد اے وے کہ یعنی درمیانہ قد، زیادہ لمبا قد نہیں سی، اور آپ دیاں اکھاں نیلیاں سن، جسم دے اتے وال بھی ٹامے ٹامے سی، اور آپ دی جسم کمزور سی، حسین و جمیل سی، ہوئے اللہ دا نبی اور سونا نہ ہوئے، امتی جنہ مرضی سونا ہو جاوے لیکن اپنے نبی تو ود نہیں سکدا۔ حضرت داؤد علیہ السلام دا دل بالکل صاف اور شفاف سی، اور حضرت داؤد علیہ السلام دے والد دا نام ہے عیشا۔ جناب عیشا نو اللہ تعالیٰ نے 13 پتر عطا کیتے سن۔ حضرت داؤد علیہ السلام 13 بھرا سی، بھیڑاں الگ سی، سب تو چھوٹے آپ سی، اکھاں نیلیاں سی، چھوٹا قد سی، حسین و جمیل سی، جسم پتلا سی، 13ویں نمبر تے آپ سی۔ اور جناب عیشا نے فرمایا پترا اے بکریاں چران دی ذمہ داری ڈیوٹی تیری ہے، بیٹا دیہڑی دے اندر کے 2-4 مرتبہ ان بکریاں دا دودھ نکال کے اپنے بقایا 12 بھراواں نوں بھی پیش کرنا پین واسطے، اور مینوں بھی پیش کرنا ہے پین واسطے۔ جناب داؤد علیہ السلام بکریاں 4 دے رہے، اور زمانہ سی حضرت شموال علیہ السلام دا اللہ تعالیٰ دے نبی سن۔ حضرت یوسف علیہ السلام دی نبوت تو بعد اللہ کریم نے ایک قانون جاری فرمایا کہ اے لوگو، جس بندے نو میں نبوت عطا کرانگا انہوں بادشاہ نہیں بناواں گا،
جنہوں بادشاہت عطا کرانگا انہوں نبوت عطا نہیں کرانگا۔ یعنی دو چیزاں ایک بندے نو عطا نہیں کرانگا، بادشاہ اور ہوئے گا، نبی اور ہوئے گا۔ حضرت شموال علیہ السلام نو اللہ تعالیٰ نے نبی بنا کے بھیجیا، زمانہ سی اینا دا۔ امتیاں نے قوم نے عرض کی تھی یا نبی اللہ کریم دے کولوں کوئی بادشاہ منگو کہ اللہ تعالیٰ اس قوم دے اندر کوئی اپنا بادشاہ بنا کے بھیجے۔ حضرت شموال علیہ السلام نے سر رکھیا سجدے دے اندر، عرض کی تھی مولا کریم یا اللہ قوم کوئی بادشاہ منگ رہی ہے، مولا تیرا قانون ہے کہ جنہوں نبی بناواں گا انہوں بادشاہ نہیں بناواں گا۔ یا رب العالمین میں نے تے نبی بنا کے بھیجیا ہے، لیکن یا اللہ قوم تے کوئی بادشاہ منگ دی پئیے۔ اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا اے میرے پیارے نبی شموال پریشان نہیں ہونا، مولا کی کرام؟ فرمایا تینوں جرا آسا عطا کیتا ہے ڈنڈا، اپنی قوم نو اپنی امت نو سارے نو اس ڈنڈے دے نال ناپنا شروع کر دی۔ جس بندے دا قد اس ڈنڈے دے مطابق ہوئے گا وہی بندہ تواڈی قوم دا بادشاہ ہوئے گا۔ جناب شموال علیہ السلام نے اپنا ڈنڈا لے کے ناپنے شروع کر دیتی۔ اللہ دی مخلوق ناپ دے گئی، 10 بندے ناپی، 15 ناپ لئی، 50 ناپ لئی، 100، 1000، 10,000، حتیٰ کہ 50,000 آدمی ناپ لے، لیکن کوئی بندہ بھی اس ڈنڈے دے قد دے مطابق نہ اتریا۔ پھر ایک بندہ سی غریب کرانے دے نال تعلق رکھنے والا نوجوان اور معاشی ترانے دے نال تعلق رکھنے والا بندہ، او دا قد ناپیا گیا، قد اس ڈنڈے دے مطابق آ گیا۔ او نوجوان ہے غریب سی لیکن قد ڈنڈے دے مطابق آ گیا۔ جناب شموال نے فرمایا کہ اے میری قوم اے ہی او بچہ جی جنہوں اللہ تعالیٰ نے تواڈے واسطے بادشاہ بنا کے بھیجیا۔ قوم آکھن لگی یا نبی اللہ اے کیسی گل ہے، اے تے غریب گھر دا بچہ، نہ دے کول مال ہے، نہ دے کول کوئی جائیداد ہے، نہ کوئی جانور ہے، نہ بکریاں، نہ پیڈاں، نہ اونٹ، نہ کوئی گائے، کوئی جانور نہیں، غریب گھر دا بچہ ہے۔ یا نبی اللہ اے ساڈا بادشاہ کیویں بنے گا؟ ویکھ اسی امیر گھرانے دے نال تعلق رکھن والے، اسی چودھریاں دے پتر، اسی لمبڑداراں دے پتر، اسی وڈیرے گھر دے نال تعلق رکھن والے، اے غریب گھر دا بچہ ساڈا بادشاہ کیویں بن جائے گا؟ جناب شموال علیہ السلام نے عرض کی تھی مولا کریم یا اللہ قوم اعتراض کر رہی ہے۔ اللہ کریم دی رحمت نے مسکرا کے فرمایا اے میرے پیارے نبی اس قوم نو میرا پیغام دے دے کہ اگرچہ تواڈے کول جائیداد نہیں، تواڈے کول مکان تے محل نہیں، تواڈے کول دنیا دا مال ہوئے گا، کی ہویا جے میں اس بندے نو دنیا دا مال عطا نہیں کیتا؟ تواڈے کول دنیا دا مال ہے، میں اس بندے دے سینے دے اندر ایمان علم دے نال روشن کا چھڑیا۔ جناب شموال نے فرمایا کہ اے میری قوم کی ہویا، تسی کیا کہ دیو؟ ساڑھے کول مال ہے، ساڑھے کول اے جانور ہے، ساڑھے کول پلاٹ تے زمینہ نہیں، ایک غریب گھرانے دا بچہ ہے۔ آپ نے فرمایا زمین بھی اللہ دیئے، اللہ دی مرضی ہے، جنہوں چاہے بادشاہ بنا دے وے، اللہ دی مرضی ہے، جنہوں چاہے غرق کر دے وے، اے زمین بھی اللہ دیئے، مرضی بھی اللہ دی چلے گی۔ گویا اے نوجوان معاشقی کرانے دا بچہ میں بادشاہ نہیں بنایا بلکہ بادشاہ اللہ نے بنا کے کلیا جی۔ آکھن لگے ٹھیک ہے، آکھن لگے یا نبی اللہ نو فرماؤ کہ یا اللہ کوئی اس بچے دی بادشاہ ہون دی نشانی یا اللہ سانو ڈرک دکھاوے۔ جناب شموال نے عرض کی تھی مولا کریم یا اللہ
ایک قوم تے نشانی منگ رہی ہے کہ واقعی یہ بچہ بادشاہ ہے یا نہیں۔ اللہ کریم نے فرمایا کہ اے شموال اس قوم نو آکھو ایسے دریا دے اندروں ایک صندوق روڑتا ہویا آئے گا، اس صندوق دے اندر جناب موسیٰ کلیم اللہ دی او دے جتی او دے لباس نے اور او دے صندوق دے اندر دیگر نبیاں دے لباس نبیاں دیاں پگڑیاں نے۔ اوہی صندوق اگر اے دے کار دے سامنے آ کے کھلو گیا، اس بچے دا نام سی طالوت، اگر ایسے طالوت دے کار دے سامنے آ کے اے صندوق کھلو گیا تے پھر واقع سمجھا جے کہ یہی بچے نو اللہ نے بادشاہ بنا کے بھیجیا۔ ہن قوم بڑی خوش، صندوق چلدا آیا جدوں اس طالوت دے مکان دے سامنے آیا، اللہ کریم نے فرشتہ نو فرمایا فرشتیو اس صندوق نو پکڑ لو۔ صندوق اوتھے کھڑا ہو گیا، من گئے کہ واقعی یہ بندہ ساڈا بادشاہ جی، امام الانبیاء کریم دے غلاموں۔ ہن جناب داود علیہ السلام 13 بھرا سن، باپ دا نام اشال سی، عیشا، جناب عیشا دے 13 پتر، سب تو چھوٹا جناب داود، اکھا نیلیاں، قد چھوٹا، جی جسم پتلا، سونا سنکھا، اللہ کا نبی سی، اور عرض کی تھی یا رب العالمین یا اللہ، ایسے بادشاہ طالوت نے اپنی قوم کی تھی جمع، آکھن لگا ہون آپا جلود دے نال مقابلہ کران گے۔ او جلود بادشاہ اپنا ہکاریا ہویا، بڑا طاقتور، جسم تازہ موٹا، اپنے آپ تے تکبر کرے بیٹھا، آکھن لگا آ میرے نال اگر کوئی بندہ مقابلہ کرنا چاہتا۔ ایسے طالوت بادشاہ نے آکھیا اپنی قوم جمع کر لی، تقریباً 80,000 دا مجمع لگ گیا۔ آپ نے 313 بندے سیٹ تے نکال لے، بقیہ صاحب واپس کر دیتے گئے۔ جناب شموال نے فرمایا اے طالوت بادشاہ، ہون اے 313 نے سانو کیویں پتا چلے گا کہ انہاں دے وچوں او بندہ کیڑا ہوئے گا جیڑا جلود نال جا کے مقابلہ کرے، انہوں واصل جہنم کرے۔ پھر عرض کی تھی مولا کریم یا اللہ اے 313 نے، مولا اسی انہاں دے اندروں اگے کنوں لائیے؟ اللہ کریم دی رحمت نے فرمایا کہ اے میرے پیارے نبی شموال، اسی تینوں ایک تاج عطا کرنیاں، ایک پگڑی عطا کرنے، ایک امامہ عطا کر دینیاں۔ او تاج جس بندے دے سر تے آ جاوے، اپنی پورے اس قوم دے اندر ایک بندے دے سر تے تاج رکھیا جی، جس بندے دے سر تے تاج پورا آ جاوے اوہی بندہ اس جلود نو واصل جہنم کرے گا۔ عرض کی تھی یا اللہ ٹھیک ہے۔ اللہ کریم نے تاج عطا کیتا، ایک دے سر تے تاج رکھیا، نہ پورا آیا، 2 آئے، 3 آئے، حتیٰ کہ 50,000 آدمی بیت گئے، لیکن تاج کسی دے سر تے پورا نہ اتریا۔ عرض کی تھی مولا تاج تے کسی بندے دے سر تے پورا نہیں آ رہا۔ اللہ کریم نے فرمایا اے میرے پیارے نبی شموال، تیری ایسے امت دے اندر ایک بندہ ہے جدا نام ہے عیشا، اندھے 13 پتر نے، اونا پتران دے اندروں ایک بچے دے سر تے اے تاج پورا آوے گا۔ عرض کی تھی یا اللہ ٹھیک ہے۔ آپ نے جناب عیشا نو بلایا، فرمایا آپ ہی جوانا اپنے پتر لے کے آ۔ جناب عیشا اپنے 12 پتر لے کے آگے، ایک دے سر تے تاج رکھیا، پورا نہ آیا۔ آپ نے فرمایا اے جناب عیشا، تیرا کوئی ایک اور بھی پتر ہے بھی کہ تیری یہی اولاد ہے؟ آکھن لگا میرے ایک اور پتر ہے بھی، لیکن او گیا بکریاں چارن واسطے جے، او دا نام داود ہے، اکھا نیلیاں، قد چھوٹا۔ آکھیا جلدی کر اونوں واپس بلا، اوہی بندہ جے جدے ہاتھوں جلود نے قتل ہونا۔ آقا کریم دے غلاموں، جناب عیشا نے اپنے پتر نو پیغام پر لیا، پتر نے سوٹی سٹی اوتھے، بالٹی سٹی اوتھے، ہاں جی بکن دے اچر چھڑیا، دوڑتا ہویا آیا،
ارے پتر اوہی چنگے ہوندے نے جو اپنے ماپیاں دے فرما بردار ہون، اگر نا فرمان ہون انہاں پتراں نالوں پھر دھیاں چنگیاں نے، اگر اولاد نا فرمان ہوئے پھر بندے دی گود خالی ہونی چنگی ہے نا فرمان اولاد دے نالوں۔ جناب داؤد نے اپنی سوٹی بالٹی بکریاں چھٹیاں دوڑ دے ہوئے چل دے آرے، راستے دی اندر آئے 3 پتھر زمین تے پئے، 3 پتھر بولے، عرض کی تھی یا رب العالمین یا اللہ سنو زبان عطا کرے نا مولا، کہ اللہ رب العالمین نے زبان عطا کی تھی، 3 پتھر بولے، آکھن لگے اے جناب داؤد سنو چک کے اپنے نال لے کے جایا جے، اسی تواڈے نال جہاد دے اندر جاواں گے، تواڈی مدد کراں گے۔ جناب داؤد نے 3 پتھر چک لے، آپ گلیل چلان دے بڑے ماہر ہوندے سن، گلیل آپ نے اپنے کول رکھی، اے 3 پتھر لے کے چل دے حضرت شموال دی بارگاہ دے اندر آگئے، انہیں آ کے ایک تاج پہنایا، تاج پورا اتر آیا، فرمایا چل پترا آگے لگ، اس بادشاہ جلود دا مقابلہ کرنا ہوئے گا۔ عرض کی تھی یا نبی اللہ ٹھیک ہے، اللہ نے نبوت عطا کی تھی نہیں، اس بادشاہ طلوت نے اے اعلان کیتا جڑا بندہ جلود نو واصل جہنم کرے گا انہوں میں اپنی بادشاہت بھی عطا کراں گا اور اپنی بیٹی دا نکاح بھی انہوں دیواں گا۔ اور یہی داؤد اللہ دا نبی گیا، آکھن لگا سامنے کھڑا ہو گیا، آکھن لگا جلود اے پترا پیچھا مڑ جا، تو کمزور آدمی ہے، اپنی صحت دیکھ تے میری صحت دیکھ، پترا مقابلہ نہیں پھبدا، کیوں اپنی جان دی بازی ہارنی ہے، جا واپس لوٹ جا۔ آپ نے فرمایا اے دنیا دے لانتیا تو اپنا مقابلہ کر، اپنی گلیل دے اندر ایک پتھر رکھ کے چلایا، آپ نے فرمایا اے پتھر آیا جے میرے دادا جناب ابراہیم دے نام دا، ارے پہلا پتھر گیا جا کے لگا پیشانی تے زمین تے گر گیا بے ہوش ہو گیا، آپ نے پھر دوسرا پتھر پایا چلایا، فرمایا اے دوسرا پتھر آیا میرے دادے اسحاق دے نام دا، پھر تیسرا پتھر پا کے چلایا، آپ نے فرمایا او بادشاہ اے تیسرا پتھر آیا میرے دادے یعقوب دے نام دا، آپ نے 3 بار کیتے انہوں واصلے جہنم کر چھڑیا۔ امام الانبیاء کریم دے غلاموں، پھر اللہ کریم نے ایسیاں شانہ عطا فرمائیاں، ایسے مرتبے مقام عطا کیتے کہ جناب داؤد علیہ السلام اپنی زبور دی تلاوت کر دینے، اللہ نے زبان دے اندر اتنی مٹھاس رکھی ہے، ہوا دے اندر پرندے فضا دے اندر روک کے جناب داؤد دی تلاوت سن دینے، اور آپ نے ہتھاں دے اندر لوہا پکڑنا بغیر کسی آگے دے اندر گرم کرن تو لوہا پکڑنا، انہوں اس طرح کماؤنا، کوہاڑی بنا چھڑنی، لوہا پکڑنا کھچنا، داتی بنا دینی، کئی بنا چھڑنی، ہاتھے دے اندر لوہا آنا، جس طرح پانی مٹی دے اندر پانی ڈالیے مٹی کچڑا ہو جاندی ہے، اس طرح لوہے نے نرم ہو جانا۔ اے جناب داؤد دیاں معجزے سن، اور اللہ کریم نے فرمایا کل قیامت والے دن اللہ رب العالمین فرمائے گا کہ اے میرے پیارے داؤد ایس ممبر تے بیٹھ جا، مولا حکم فرمایا اے میری اگی مخلوق بیٹھی ہے، میری قوم بیٹھی ہے، اس میری مخلوق دے اندر دنیا تے رہندے ہویا کسے تیری تلاوت سنی زبور دی، کسے نہیں سنی، مولا کی کراں، فرمایا ہوں ایتھے بہ کے میری زبور دی تلاوت کر۔ جناب داؤد عرض کریں گے مولا یا اللہ او دنیا تے رہندے ہویا، یا اللہ او جوانی سی، مولا زبان دے اندر او تاثیر سی، اللہ فرمائے گا اس جوانی اسی دوبارہ واپس کر دینے ہاں، تیری زبان دے اندر اوہی تاثیر دوبارہ واپس کرنے آ میرے پیارے نبی کر تلاوت۔ جناب داؤد تلاوت کرنگے، آقا کریم دے غلاموں حضرت داؤد نو اللہ کریم نے انیاں شانہ عطا کیتیاں، آپ نے عمر پائی 1 صدی، 1 سال دا عرصہ گزر گیا۔ امام الانبیاء کریم دے غلاموں 1 سال دا عرصہ گزریا، آپ سیڑھیاں تو نیچے اتر دے ہوئے آ رہے سی،
اگے موت دا فرشتہ آ گیا، جناب اسرائیل نے آ کے فرمایا اللہ دے نبی تیاری کر لو، میں تانوں لین واسطے آیا ہاں۔ جناب داؤد نے فرمایا اللہ دے نبی آ گیا تے جی بسم اللہ، ذرا ٹھہر جا، میں زمین تے جانا وا، جا کے مسلح بچا کے اپنا سر سجدے دے اندر رکھنا وا، میری روح قبض کر لیویں۔ آکھن لگا یا نبی اللہ انیا مولتا نہیں دیواں گا، انہا وقت نہیں دیواں گا۔ امام الانبیاء کریم دے غلاموں، ارے آج لوگ آکھ دینے ویکھیا، ارے اللہ رب العالمین نے اپنے نبیانوں میں ارے موت دا مہلت نہیں دیتی گئی۔ امام الانبیاء کریم دے غلاموں، ارے تصور تے کر دے جاؤ نا ذرا، آج تیرے کول موت دا فرشتہ آندا ہے، ارے میرے کول موت دا فرشتہ آوے، کتے آ کے انہیں آ کے نہیں آکھیا میں تنوں لین واسطے آیا، آ کے اجازت نہیں منگدا پیا، آ ویکھ نا ذرا میری امام الانبیاء کریم دے ارے روح قبض کرن واسطے آیا۔ کدی آ کے سوالی بندا پیا ہے، کدی آ کے عرابی بندا پیا ہے، کدی آ کے ارے صحابی تے کدی عرابی تے کدی منگتا بندا پیا ہے، لیکن دوارا شلان کے اندر نہیں آیا، ارے دروازے تے کھڑا ہو کے اجازت منگدا پیا ہے۔ جناب داؤد کولے آیا، آپ نے فرمایا بیلیا ٹھیک ہے، آپ نے سیدھیاں دے اتے اپنا سر سجدے دے اندر رکھیا، آقا کریم دے غلاموں روح نکل گئی۔ ارے کچھ عرصہ گزریا، اللہ رب العالمین دا پیارا نبی جناب داؤد دنیا تو چلے گئے، آپ نو دنیا تو جان تو پہلے ایک آپ دا چھوٹا بچہ سی جدا انتقال کر گیا سی، اپنے پتر نو یاد کر کے اڑے بڑا رون دے رہے نے۔ ایک دیہاڑے اللہ دا فرشتہ آیا، آکے آکھن لگا ہے جناب داؤد اے تے دسیا نظر اپنے پتر دے نال تینوں کنا پیار سی۔ آپ نے فرمایا فرشتے مینوں اپنے پتر دے نال بہت پیار سی۔ فرمایا کنا پیار سی؟ جناب داؤد نے فرمایا اگر زمین ساری ارے سونے دی بھر دتی جاوے مینوں ٹھکرا دیواں گا، میں اپنے پتر نو پھر بھی سینے لا لواں گا۔ آپ نے اتنا صبر کیتا، پھر اللہ کریم نے صبراں دا بدلہ بھی جزاواں دے اندر عطا کیتا ہے۔ اللہ کریم نے جزا کی دیتی، اللہ رب العالمین دی رحمت نے مسکرا کے فرمایا اے میرے پیارے نبی داؤد اسی تیرے پتر دی جان بھی لئیوے، اے میرے پیارے نبی داؤد اسی تینوں صبر اے دینیا، اے سارا زمین دا خلا اسی چاندی سونے دے نال زیورات دے نال پریا ہویا، اسی خیرات دا ثواب تینوں عطا کر دینیا۔ عرض کی تھی مولا کریم ٹھیک ہے۔ آقا کریم دے غلاموں جناب امام الانبیاء کریم جدو گئے نا میرا آئے جا کے سیر رکھا سجدے دے اندر، عرض کی تھی یا اللہ یا رب العالمین مولا کریم جناب داؤد نو مولا زبور عطا کیتی ہے، او دے مقابلے دے اندر مولا مینوں کی عطا کیتا؟ اللہ کریم دی رحمت نے فرمایا اے حبیبہ او جناب داؤد نے تو حبیب غفور ہے، سونا تیرا او دا مقابلہ نہیں، یا اللہ مقابلہ نہیں کر رہا، لیکن یا اللہ پوچھنا ہے چاہنا وہاں انہوں زبور عطا کیتی ہے، مولا کریم او دے مقابلے دے اندر مینوں کی عطا کیتا؟ اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا اے میرے پیارے حبیب الحبیب اسی جڑی تینوں کتاب قرآن مجید عطا کیتی ہے نا او دے اندر ایک سورت انعام تیرا غلام تیرا امتی جڑا بندہ ایک مرتبہ سورت انعام دی تلاوت کر لوے گا 10 مرتبہ زبور پڑھن دا ثواب عطا کر دیواں گے۔ اللہ کریم نے فرمایا سونیا مقابلے تھب دے نہیں، ایک اے عرض کی تھی یا اللہ اے دے مقابلے دے اندر مینوں کی عطا کیتا؟ دوسرا عرض کیتا مولا کریم یا اللہ جناب جبریل امین دے سر تے مولا 6 لاکھ اے جناب جبریل امینو 600 پر عطا کیتے، یا اللہ او دے مقابلے دے اندر مینوں کی عطا کیتا ہی؟ اللہ دی رحمت نے فرمایا محبوبہ تو نبی ہے او تیرا غلام ہے،
تے غلامہ دے آقا دے مقابلے پھب دے نہیں. یا اللہ پھر بھی پوچھنا چاہنا اللہ دی رحمت نے فرمایا محبوبہ جناب جبریل امینو 600 پر عطا کی تینے ایک پر کھولے مشرق پہنچ جائے مغرب پہنچ جائے لیکن سونیا اسی تیرے سر دی اتے 6 لاکھ زلفاں اگائیاں نے کل قیامت والے دن اپنی ایک زلف کھولے گا اسی تیری ایک زلف دے تھلے تیرے سارے گناہگار امتی سما دے مانگے. آقا کریم دے غلاموں جناب داؤد نے ایک 100 سال دا عرصہ اس دنیا تے گزاریا پھر ہاں اللہ دی بارگاہ عالیہ دے اندر پہنچ گئے. آقا کریم دے غلاموں دعا کرو کہ اللہ کریم سانو ساریاں نو اپنی پیاریاں دیاں زندگیاں تے زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے.